او جناب صدیق اکبر دی شان نبی دا پہلا خلیفہ خلیفہ بلا فاصل مختصر غار سوری غار صاف کیتی سراب بند کر کے سرکار کو اگو دعوت دیتی آمن بھی جھولی بھی چھائی سرکار نے جھولی سر رکھ کے آرام فرمایا جرا مطلق تو نام انتظار چاہا سرکار دی زیارت واسطے او نام کو خوشبو آئی میرے آقا دی آدھے اللہ نے بھلاوے جے دی نام دے وچ تا ستیاں چھپیاں ستیاں تو آیا پیا اج او لج پال آ گئے نام سوراخ کیتے ہوئے ہیں کئی سوراخ جو سونے دا جلوہ نظر آئے ہر سوراخ دو آیا سوراخ بم ہک دے آئے کھوئی معلوم تھئی جناب صدیق کی اکبر دی تے او نام دا اپنی بولی چاہ دے کیڑی گل شیر سناواں آئے آئے صدیق لا بڑی مہربانی جناب انہیں علمے دے آئے کرو آئے تا سر سٹ کے نہ بیٹھے کرو تو آپ کوئی سلام نال ملتا رہے سلام زیرا ہو او نام جڑا مدہ تو میرے آقا دا عاشقا سرکار دے دیدار واسطے تے تاوا جڑا کھڑی نہیں تھی تے دیکھ کے آ دے اج کر دے صدیق لا منتائیے شیر سنا لگا نام اب کرے میں دلی خاطر سفر کٹ کے صدیاں تو انتظار چاں او اج پال دا میں کٹی دا اور تے کرن دے جناب صدیق اکبر نے فرمایا نا جے یار دا جلوہ دیکھنا ہائی میں کو آکھیا میں کھوئی ہٹا گنا تو رج رج کے زیارت کرے ہڈاں نوں کیوں مارے میں تو آخیا میں تھوڑی ہٹا دینا Gotta go.